مہراج علی خان ڈب صاحب جناب دے حکم دی تعمیل۔ ڈب صاحب عرض کیتی اے کہ توں تاں صبر چڑھا لئیاں شوق دیاں، اوہدے رل گیوں پھردے سنگ اچ۔ ایدھے کئی جرنیل مری گئے نی، اسڑاں دی چھڑی ہوئی جنگ اچ۔ لا غرض جواریا رنگ دی بازی، توں تاں پھردی اے خود بدرنگ اچ۔ بھنی آ پئی کھیڈ ویراگاں دی، ہن جھنگ نوں وگلے رنگ اچ۔ ڈب صاحب مہربانی جی۔ ہاں، مہر مرید سلطان بھروانہ صاحب مہربانی۔ حاجی محمد یوسف بھٹہ صاحب مہربانی، مہر طالب حسین شاکر صاحب، مہر فیاض احمد کلاسن صاحب مہربانی جی۔ ڈب صاحب جناب دے حکم دی تعمیل۔ جی مہراج علی خان ڈب صاحب عرض کیتی ہے کہ جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال اک واری لڑیا۔ گھت ثمر نوں ہول تے اچن چیتی، میرا چن دروازیاں واڑیا۔ او میری سک دے کیچ راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کاڑیا۔ لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چاڑھیا۔ ڈب صاحب مہربانی۔